حضرت حسین میدان کربلا اندر نکلے جدو لڑتے رہے باغیاں نال ایک ایک دو دو آندے رہے آپ انہاں دے سر قلم کرتے رہے شمر ذل جوشن نے آکھے ہوئے ظالمو ہوئے بدبختو اگر تسی کلے کلے عملہ کرتے رہے علی دے پتر حسین دی تلوار دا مقابلہ نہیں کر سکتے تو انہوں پتہ نہیں ہے یہ تلوار جناب حسین دی ہاتھ اندر ہے علی دے لختے جگر دی ہاتھ اندر ہے نبی پاک دے نواسے دی ہاتھ اندر ہے دو دو تین مقابلہ نہیں کر سکتے کدے بھی مقابلہ نہیں کر سکتے اچانک حملہ کرو اچانک تیر برساو انہاں ظالماں نے تیر مارنے شروع کر دیتے نے کدے کانڈ اندر تیر لگ رہے نے کدے بازو اندر تیر لگ رہے نے کدے سینی اندر تیر لگ رہے نے لکھیا 72 زخماں دے نشان تیر تے تلواراں دے نشان سن حضرت امام حسین انج کر کے زمین تے گر گئے جدو سیدنا حسین زمین تے گرے نے شمر ذل جوشن نے آکھیا حملہ کرو حسین تے ایک ظالم اگے بڑھے آوے تلوار مارن واسطے ہوئے نوجوانوں تصورات دنیا اندر آوو ایک وقت سی جدو مدینے دی گلی اندر حضرت حسین چل رہے سن انج زمین تے گرے میرے مصطفیٰ خطبہ دے نبی پاک تو حسین دا گرنا برداشت نہ ہویا میرے مصطفیٰ تو حضرت حسین دا ڈگنا برداشت نہ ہویا نبی پاک نے خطبہ روک دیتا میرے مصطفیٰ نے منبر چھوڑ دیتا آپ چل دیاں حضرت حسین نو اٹھا کے انج اپنی گود اندر بٹھایا حضرت حسین نو منبر تے لے کے آ گئے میرے مصطفیٰ تو جس حسین دا ڈگنا برداشت نہیں ہویا وے آج حسین کربلا دی سرزمین تے گری ہے تی انج کر کے کوئی اٹھان والا نظر نہیں آندا کوئی دلاسا دین والا نظر نہیں آندا کوئی حوصلہ دین والا نظر نہیں آندا کوئی بازو پکڑن والا نظر نہیں آندا بلکہ ایک ظالم اگے بڑھے آوے انہیں زور نال تلوار ماری ہے حضرت حسین دا سر مبارک جسم تو الگ ہو گیا تڑ تو الگ ہو گیا وے اے جناب مسکران لگ گیا حضرت حسین دا سر نیزے تے بلند کی تے آکھیا حسین شہید کر دیتا گیا سیدہ زینب نے سنیا خیمے دیاں عورتاں نے سنیا زاروں کتا رونا شروع کر دیتا نالے کوئی جملہ کلمہ کی جا رہی ہیں اِنَّا لِلَّهِ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ آج حضرت حسین شہید کر دیتا گیا وے سیدنا امام حسین دا سر مبارک اٹھایا ہے انہاں ظالماں نے اہل بیت نو قیدی بنایا وے بچیاں نو قیدی بنایا ہے عورتاں نو قیدی بنایا ہے کئی لوگ آتے نے مولانا نہیں انہاں نے قیدی نہیں سی بنایا اور جنہاں ظالماں نے حسین نو شہید کرن تے دریغ نہیں کیتا انہاں دی وکالت کرن دا تینوں کی فائدہ بلا دستے سینا جنہاں حسین تے رحم نہیں کیتا انہاں حسین دی بہن تے رحم کی میں کیتا ہوئے گا جنہاں حسین تے رحم نہیں کیتا انہاں لیتار دیاں عورتاں تے رحم کی میں کیتا ہوئے گا اگر قیدی نہ بنا دے سیدہ زینب کوفے نہ جان دیاں واپس مدینے آ جان دیاں واپس مکے آ جان دیاں مکے تے مدینے والیاں نو خبرہ دی دیاں کوفے کون سی جدے کل سیدہ زینب گئیاں سن کوفے کون سی جدے کل زین العابدین گئے سن کوفے کون سی جدے کل سیدہ سکینہ گئیاں سن کوفے کون سی جدے کل آل اطار دیاں عورتاں گئیاں سن انہاں ظالماں نے حسین دا سر مبارک نیزے تے بلند کیتے آل اطار نو قیدی بنایا وے چل دیاں کوفے پہنچے نے جدو کوفے پہنچے رون لگ گئے نے حضرت زین العابدین نے ویکھیا آکھیا پھوپھو جی اے کوفے والے کیوں رو رہے نے آکھیا تیرے بابا دے غم اندر رو رہے نے آکھیا پھوپھو اے ہوئی تھے میرے بابا نو تیر مارن والے سن اے ہوئی تھے میرے بابا نو تلوارہ مارن والے سن اے ہوئی تھے میرے بابا تے حملہ کرن والے سن اے ہوئی تے نیزے دی انی تے سر بلند کرن والے سن اے ہوئی بدبخت میرے بابا دا مذاق اڑان والے سن اے ہوئی تے سانو قیدی بنان والے سن اگر آج اے رو رہے نے حسین دے غم اندر پھر دسو تے سینا میرے بابا نو شہید کنے کیتا ہے جی اے رو رہے نے غم اندر تے تلواراں بھی تیے ہوئی مار رہے سن تیر بھی تیے ہوئی چلا رہے سن مزاق بھی تیے ہوئی اڑا رہے سن انہیں رو رہے نے سیدہ زینب فرما دی نے اللہ جی میں آج رو رہے نے پٹ رہے نے سینہ پٹ رہے نے چہریاں تے تماچے مار رہے نے یا اللہ میں حسین دی بہن بد دعا کرنی ہوں تا قیامت نسل در نسل پٹ دے رہن رون دے رہن تاکہ مسلمانوں پتہ چل دا رہے اے او نسل و خاندان ہے جڑے آل رسول ستان والے